وبالوالدین احسانا۔ آواز آندی ہے محبوب پہلا فیصلہ ہے میرا اللہ تعبدو الا ایہ، اس دھرتی تے اگر کوئی سجدہ ہوئے گا تے میرے دروازے تے عبادت ہوئے گی تے میرے دروازے تے مناجات ہون گیا تے میرے دروازے تے حاجات ہون گیا تے میرے دروازے تے مشکلات دسنیاں نے تے میرے دروازے تے پریشانی دسنی ہے تے میرے دروازے تے اور کوئی مصیبت آ گئی ہے تے آنا میرے دروازے تے سجدہ کر کے اکھاں چوں آنسو بہا کے ذرا سر سجدے چ رکھنا، سر سجدے چ رکھ کے کہنا اللہم جے ہاتھ تنگ نہ تیرا میں ہاتھ آسان کر دیاں گا۔ میں تے حیران آنا لوکاں تے، میں حیران آنا سجنا تے، 1000 دا نوٹ نچن والیاں نو دندیاں تے بڑا چھوٹا لگدا ہے پر مسجد چ دندیاں بڑا وڈا نظر آندا ہے۔ مسجد چ 1000 دا نوٹ دین لگیا موت پہ جاندی ہے تے جدوں نچن والیاں تے اسیں لٹاندے ہاں نجائز اپنی حق حلال دی کمائی اینا تے لٹاندے ہاں، یا اللہ اے حق حلال دی کما کے لے کے آیا تے کدھر پیا نچھاور کر دے۔ اللہ فرماندے تینوں پریشان ہون دی ضرورت نہیں، جداں دی کمائی ہوئے گی اوتاں دے رستے ٹر جائے گی۔ اپاں کیوں پریشان ہونا ہے؟ جداں دی کما کے لے کے آئے گا اوہ جے رستے تے لگا دے گا، جے حق حلال دی لے کے آندا تے حق حلال رستے چلاندا، جداں جھوٹ بول کے کما کے لے کے آئے نا اسی رستے چو جاندی پئی ہے تے اے دے پلے پہلے بھی کچھ نہیں سی، اے دے پلے ہن بھی کچھ نہیں۔ جنیاں مرضی نمازاں پڑھ لے، جننے مرضی سجدے کر لا، جننے مرضی مناجات کر لا، جننے مرضی ملاد منالا، ملاد منالا، جننے مرضی رولے پالا، جننے مرضی جلوس کٹ لا، میں نہیں روکدا، میں کون ہوندا روکن والا۔ لگے رہو ماشاءاللہ لگے رہو، اللہ تانوں اس راہ لائی رکھے۔ اللہ فرماندے کچھ ایسے بھی نے جنہاں نو میں اپنے دروازے تو ہٹا کے لوکاں دے دروازیاں چوکا کر دیتا، او بازاراں وال تے جاندے نظر آندے پر مسجداں وال آندے نظر نہیں آندے، او گلیاں چ پھر دے تے نظر آندے پر مسجداں چ سجدہ کر دے نظر نہیں آندے، او مجریاں چ بیٹھے دے نظر آن گے پر محفلاں وچ بیٹھے نظر نہیں آن گے، او دنیا دے ذکر وچ تے بولن گے لیکن جدوں محبوب دا ذکر ہوئے گا نا تے مولوی کہے گا کہہ دیو سبحان اللہ، پھر کہندے مولوی صاحب کی کریے سانو شرم آندی ہے۔ صدقے تواڈے بے شرماں تو سارے دنیا دے رولے تے رپیاں تے سیاستاں چ اسی بول دیاں، کوئی نچدا ہوئے تے اسی واہ واہ پہ کر دیاں، جدوں ذکر مصطفیٰ ہوئے، جدوں محبوب دیاں آکھیاں دا ذکر ہوئے، جدوں محبوب دیاں زلفاں دا ذکر ہوئے، پھر سانو شرم آندی ہے۔ اللہ فرماندے پریشان ہون دی ضرورت نہیں، میں ونڈا پا دتیاں ونڈا پہ گئیاں تیرے گھر دے دروازے تے تیری محفل دے اندر، جدوں او آندن جیرے تینوں پسند ہون پھر میرے محبوب دی محفل وچ بھی ہو آندن جیرے مینوں پسند ہوندے۔ اللہ اسی اج بیٹھے ہاں، کچھ ایسے بھی نے جیرے گلیاں بازاراں سرما پا کے بے سریاں اکھیاں بنا کے عجیب و غریب وال بنا کے گلیاں تے بازاراں کھلو کے لوکاں دیاں ماواں تے بہناں نو آندے جاندے تک دین، کچھ او بدبخت بھی نے اسی بھی تے آنا گناہگاراں سیاکاراں محبوبہ
جس طرح دے بیاں تیرے امتیاں میں ذکر کرن والا اے تیرا ذکر سنن والے اللہ فرماندے نے تیرا ذکر کرنا بھی پسند ہے انہاں دا ذکر سننا بھی پسند ہے تیرا ذکر کرنا مینوں پسند آیا تینوں ممبر تے بٹھا دیتا انہاں دا سننا مینوں اتنا پسند آیا میں اپنی مسجد وچ لے آ کے بٹھا دیتا ونڈ پائی ہے نا رب نے اپنے رب دی مرضی ہے نا کوئی کما کے کھا رہے ہیں کوئی کھو کے کھا رہے ہیں کوئی حق حلال کھا رہے ہیں کوئی حرام کھا رہے ہیں کوئی زمین چو پتے چک کے کھاندا ہے تے کوئی زمین تے تاش دے پتے سٹ کے کھاندا ہے فرق اپنا اپنا ہے کوئی خالص بیچ کے کھا رہے ہیں کہ کوئی ملاوٹ کر کے کھا رہے ہیں اللہ فرماتا ہے میں تو سب نو دین والا خدا مومن کا صدقہ رزق کافر کو بھی دیتا کسی کو بھول جائے کیوں رب العالمین ہوگا رب دے رہے کھا رہے کافر بھی کھا رہے ہیں مسلمان بھی کھا رہے ہیں یہودی بھی کھا رہے ہیں عیسائی بھی کھا رہے ہیں چاہے وہ جس مذہب دا ہوئے رب کسے نو بھکھیا نہیں سونا دیتا اللہ اسیت کہندے یار تینوں میں فلاں چیز دیتی تو میرا شکریہ ادا نہیں کیتا اللہ فرماندے تو میرا کر یا نہ کر رزق تیرا پکا ہے کیونکہ رازق جو ہویا مختار کل جی ہویا اختیار جی ہوئے میرے کول مرضی ہے میری میں جنوں مرضی عطا کرا تیرا پتہ دیتا کھا رہے ہیں بولو بھائی اللہ فرماندے میں عطا کرن والا تے محبوبہ اج ذرا اعلان کر میرا دتا سارا کچھ کھائی جاندے نے تے میرا فیصلہ بھی تے منن نا فیصلہ من دے کوئی نہیں فیصلہ میرے خلاف جا رہا ہے یا اللہ تیرا کی فیصلہ ہے سبحان اللہ کہہ دو ذرا آواز آندی ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ بولو عبادت کی دی بولو عبادت کی دی مناجات کی دے دروازے تے حاجات کی دے دروازے تے اور مشکلاں دی آہوزاری کی دے دروازے تے مصیبتاں دا تذکرہ کی دے دروازے تے دنیا دے اگے جا کے رون دی ضرورت کوئی نہیں لوگ تیرے سامنے سیریس ہو کے تیری پریشانی سن لین گے چپ ہو کے تیری مصیبت سن لین گے پر جدوں تو ٹر جائے گا نا پھر تیرا تذکرہ اپنے یاراں چ کر کے ہم دردی دی نیت دے نال نہیں سجنا تیرا تماشا بنان دی نیت دے نال کر دے نظر آن گے مزید معلومات لین واسطے بار بار تے تم پوچھ دے نظر آن گے اللہ فرماندے دنیا دے دروازے تے جا کے روئیں گا تماشا بن جائے گا میرے دروازے تے آ کے روئیں گا جنتی بن جائے گا میرے دروازے تے آ کے روئیں گا سخی بن جائیں گا میرے دروازے تے آ کے روئیں گا سخاوت والا بن جائے گا حیا والا بن جائے گا محبت والا بن جائے گا پھر آنا اس رب دے دروازے تے آ جنوں قرآن کہندا ان اللہ علی کل شیء قدیر او دے دروازے تے آنا جنوں قرآن کہندا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون آنا او دے دروازے تے آ جنوں قرآن کہندا ہے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ آنا او دے دروازے تے آ جا جنوں قرآن کہندا ہے عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون آنا اس
دروازے تے آنا جندے دروازے تے ولی بھی چوکدا نظر آئے جدے دروازے تے پیر بھی چوکدا نظر آئے جدے دروازے تے فقیر چوکدے نظر آن جدے دروازے تے صدیق چوکدا نظر آئے جدے دروازے تے صحابہ چوکدے نظر آن جدے دروازے تے تابعین تبا تابعین چوکدے نظر آن او دے دروازے تے جدے دروازے تے ابراہیم روندا نظر آوے آنا او دے دروازے تے جس دروازے تے اسماعیل سبحان دا نظر آندا ہے آنا اس دروازے تے جس دروازے تو یونس منگدا نظر آندا ہے آنا اس دروازے تے جس دروازے تو زکریا منگدا نظر آندا ہے آنا اس دروازے تے جس دروازے تو نوح منگدا نظر آندا ہے آنا اس دروازے تے جس دروازے تو 40 سال یعقوب روندا نظر آندا ہے یوسف کنویں روندا نظر آندا ہے آنا اس دروازے تے جس دروازے تے میدان بدر دے اندر تیرا تے میرا محبوب رو کے کہندا ہے اللہم ان تہلک ہذہ العصابۃ من اہل الاسلام لا تعبد فی الارض اے اللہ آذرا میں اپنے انداز اس طرح دا ترجمہ کرنا چاہتا میں اپنے انداز تینوں سمجھانا چاہتا میں کیا یا اللہ ہاتھ دین والیا اکھیاں دین والیا پلکاں دین والیا رخسار دین والیا خوشبوواں دین والیا پسینہ عطا کرن والیا اور عقل دین والیا چلن اٹھن بیٹھن دیاں طاقتاں دین والیا زبان نو بولن دیاں طاقتاں دین والیا سارا کچھ بن منگیا عطا کرن والیا میں تے تو کچھ نہیں منگیا تو عطا کردہ چلا گیا تے اکارے آلے پوچھ دینا سا کچھ نہیں منگیا رب دندہ رہا ہاتھ نہیں منگے رب نے دے دیتے اللہ فرمان دین میں انہاں دا عقیدہ بنانا چاہتا میں او ربا جن نے بن منگیا اتنا عطا کر دیتا ہے جدو منگو کے تانوں کتنا عطا کر دے گا اے تے بن منگیا ملے ہن تک جو بھی ملے تسا شاید منگیا ہوئے سانو رب نہیں پوچھیا کہ اکھاں کداں دیاں بنانیاں یا اللہ کوئی ایسی ہستی ہے جنوں تو پوچھ بنایا ہو پوچھدا رہا ہوئے تے بناندا رہا ہو سبحان اللہ سبحان اللہ اللہ آواز آندی ہے سبحان اللہ کہہ دیو ہے نا یا اللہ وہ کون ہے اکاڑے والے پوچھ دینو کون ہے جنہوں تو پوچھ کے بنایا ہاں محبوب 10 اکھیاں کیوں جیاں بناوا محبوب 10 پلکاں کیوں جیاں بناوا محبوب 10 لعاب کیسا ہوئے محبوب 10 قدم کیسے ہون محبوب 10 تیرے ہاتھ کیسے ہون محبوب 10 تیری خوشبو کیسی ہوئے نینو انج لگتا ہے محبوب نے فرمایا عرشاں والیا خوشبو انج دی دے دے جے میں مکے تے مدینے دیاں گلیاں چل داؤں صحابہ نو پوچھنا نہ پوے صحابہ نو پوچھنا نہ پوے محبوب کتھوں لنگے ہے میریاں خوشبوواں 10 دے رامنا دا در یتیمنا گلیاں چو لنگ دا جا رہا پھر ذرا میں اپنے انداز ہے تیرا ایمان تازہ کرنا چاہتا ہے نظر میں جمال حبیب خدا ان کی تصویر سینے میں موجود ہے جس نے لا کر کلام الہی دیا وہ محمد مدینے میں موجود ہے ہم نے مانا کہ جنت بہت ہے حسین چھوڑ کر میں مدینہ نہ جاؤں کہیں یوں تو جنت
जन्नत में सब है मदीना नहीं, और जन्नत मदीने में मौजूद है। माँ बैन बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना, और जन्नत मदीने में मौजूद है। फूल खिलते पर के सल्ले अला, झूम कर कह रही है ये बादे सबा, ऐसी खुशबू चमन के गुलों में कहाँ, जो नबी के पसीने में मौजूद है। अल्लाह ने फरमाया इन्हू मैं पुछ पुछ के बनाया। हाँ मावो अखियां बनाने लगा जरा दस के हो जाइए माँ बाबा क्या होगा सोने थोड़ी हल्की करो बस। एहो जिहियां अखियां बनाई जिन्हों एक बारी वेख लैन ना, नहीं सुभान अल्लाह उच्ची बनदी बस काफी, जिन्हों एक बारी वेख लैन तो बस फिर वो दीवाना बन जाए। इस गल ते सुभान अल्लाह उच्ची बनदी सी, जिन्हों एक बारी वेख लैन वो दीवाना बन जाए। एक शेर आ गया है इत्थे आ गया, जे सुभान अल्लाह पूरी नहीं आती तो आप पानी पी लेने। सुभान अल्लाह उच्ची बनदी। जहां उनकी निगाहों का निशाना ठहर जाता है। सोने दस के हो जिहियां अखियां बनावा, मावो कहंदे ने अरशां वालिया एहो जिहियां बना दे। बिलाल ते आन ते हबशे तो आ जाए, सलमान फारस तो चल के आ जाए, सुहैब रोम तो चल के आ जाए, महजूरा भी मेरा दीवाना बन जाए। एहो जिहियां अखियां बना दे अरशां वाले, जे मेरी नजर हरनी ते पै जाए बच्चियां नूं दुध पिला के वापस आ जाए, जे मेरी नजर ऊंट ते पै जाए ओ मेरे कदम बोसी ले आ जान। एहो जिहियां अखियां बना दे इंसान ते इंसान, जे मैं मेरी नजर पत्थरां ते पवे उठ उठ के सलाम करते नजर आन। एहो जिहियां अखियां बना दे जे मेरी नजर मदीने ते मक्के ते दरख्तां ते पहाड़ां ते पवे, जमीन चीर दे मेरे कदम बोसी वास्ते आ जान। नाले अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह दियां गवाहियां दिंदे जान, नाले ज़ियारतां करते जान। फिर मैं क्यों ना कवा जहां उनकी निगाहों का निशाना ठहर जाता है, वहां अपना तो अपना है, बेगाना ठहर जाता है। अल्लाह चलो बाकी शेर इंशाल्लाह इंदा जिंदगी रही सुभान अल्लाह कह दे। अल्लाह ने फरमाया सोने मैं बनाने वाला, मैं भेजन वाला, मैं सब कुछ अता करन वाला, ते इन्हां नूं को मेरा फैसला मनो। तो फैसला एक मैं तुहानूं दस दिता है, वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या, इबादत की दी बोलोगे बोलोगे इबादत की दी भाई बोलोगे, सारे नहीं बोल रहे। अच्छा या अल्लाह मेरे पाकिस्तान के अंदर कुछ ऐसे भी ने ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਅਸੀਂ ਸਮੁੰਦਰਾਂ ਦਾ ਤੇ ਦਰਿਆਵਾਂ ਦਾ ਰੁਖ ਮੋੜ ਦਿੰਦੇ ਆ। ਇਹ ਹਾਲ ਦੀ ਹਾਲੀ ਹੈ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਬਾਰਿਸ਼ ਤੇ ਸੈਲਾਬ ਦਾ ਰੌਲਾ ਬਣਿਆ ਨਾ, ਤੇ ਇੱਕ ਆ ਗਿਆ ਕਿਤਾਬ ਫੜੀ ਹੋਈ ਹੱਥ ਵਿੱਚ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਦਿਖਾਈ ਵੀਡੀਓ ਕਿ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਅਸੀਂ ਸੈਲਾਬ ਦਾ ਰੁਖ ਮੋੜ ਦਈਦਾ। ਬੋਲਦੇ ਹੋ ਆ ਗਏ ਤੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆ ਕੇ ਬਹਿ ਗਿਆ, पढ़ाई पढ़ाई की। देखो असी मेरा ताल्लुक उलमा हक उलमा देवबंद नाल, ये गल ज़हन नशीन कर लो कि असी वलियां दे खिलाफ नहीं हाँ। सुभान अल्लाह इत्थे बनदी सी। अगर किसी का यह ज़हन है कि देवबंदी वलियां नूं नहीं मनदे,
اگر تاڈے ذہن وچ کسی نے گل پا چھڈی ہے کہ یہ دیوبندی ولیاں نو مندے نہیں تو پھر اج طالب علم کو سبق سن کے جاؤ کہ اسی مندے بھی ہاں، لیکن ساری شرط یہ ہے کہ ہوئے ولی۔ دیکھو اج کل لوگ کہہ چھڑتے ہیں جی دیوبندی پیراں نو نہیں مانتے۔ میں اتنے بھی ایک جملہ کہنا ہونا، اسی پیراں دے قائل ہاں۔ لاہور جائیے اسی حاضری دے دیے، قصور جائیے اسی حاضری دے ہاں، جتھے سانو اللہ توفیق دے اسی بزرگاں دے دروازے تے جا کے حاضری دے دی ہے، اصالے ثواب کریدا ہے، انہاں تو نہیں منگی دا۔ بولو گے تھوڑا جا، اسی انہاں دے وسیلے نال تے منگدے ہاں پر انہاں تو نہیں منگدے۔ اسی مندے ہاں، اسا قائل ہاں، اسی پیراں نو بھی مندے ہاں، فقیراں نو بھی مندے ہاں، ولیاں نو بھی مندے ہاں، لیکن اسا یہ کہنے ہاں کہ پیر او پھڑو جیڑا ہووے پیر۔ جے پھڑو گے نا دو نمبر پیر، پھر تسی دیکھ لو ماشاءاللہ پیر صاحب بھی جیل چ نے تے پیرنی صاحب بھی جیل وچ نے، پھر مرید بھی جیل وچ تے پیر بھی جیل وچ۔ انج نہ ہوئے تساں کوئی پیر پھڑ لو وہ پیر صاحب آپ بھی تانوں دوزخ وچ لے جان تے آپ بھی دوزخ وچ ہوں۔ اس واسطے پیر پھڑنا ہے تے اونوں پھڑو جنوں ویکھ کے رب یاد آئے، جنوں ویکھ کے رب دا محبوب یاد آئے۔ اسی قائل ہاں، ولیاں دے قائل ہاں، اسی انہاں دی ولایت دے قائل ہاں۔ میں جس طرح کہہ رہا کہ پیر ہوئے سر پیر نہ ہوئے، اکھ وچ حیا ہوئے، بے غیرت نہ ہوئے، عزتاں تے مال تے ڈاکے مارن والا نہ ہوئے، او نہ ہوئے جنوں ویکھ کے شیطان یاد آ جائے، او ہوئے جنوں ویکھ کے مصطفیٰ یاد آ جائے۔ چلے تے پتہ لگے علی دا نوکر ہے، بیٹھے تے پتہ لگے علی دا نوکر ہے۔ کہن نال کی ہے؟ کہن نو تے سارے کہندے نے اسی علی دے حبدار ہاں، کہن نو تے سارے رولا پائی پھردے نے اسی علی والے ہاں، اسی علی والے ہاں، علی ساڈا ہے۔ میں کہ کوئی گل نہیں پترو، پتہ تے محشر نو لگنا ہے نا علی ہے کنا دا، پتہ تے محشر وچ لگے گا نا علی کنا دا ہے، کنا مننے ہے۔ اچھا بھی جدوں من لئیے تے او دی مننی چاہیے کہ نہیں؟ بول دے نہیں میرے نال، اسی رب نو منیا تے رب دی گل مننی، نبی نو منیا نبی دی گل مننی۔ باپ نو باپ مننی جائیے، جے باپ دی گل نہ منیے تے سانو باپ منن دا فائدہ کی ہے؟ نبی نو منیا نبی دی گل مننی، رب نو منیا رب دی گل مننی، قرآن نو منیا قرآن دی گل مننی، حسن نو منیا تے اسی حسن دی مننیے، تساں نہیں مننی۔ تساں صرف حسن نو منیا، امام حسن نو تساں منیا، امام حسین نو تساں منیا، امام حسین دی تساں نہیں مننی۔ کہنے لگے جس طرح بسی کیری نہیں مننی؟ میں کہا جے طالب علم کو پوچھے تے امام حسین والویک صف دے اندر کھڑے، مقتدی امام ابو بکر ہے تے مقتدی امام حسین ہے۔ جے مننی ہے نا پھر انج من، خالی حسین نو نہ من، انہوں بھی من جنوں حسین نے اپنا امام منیا، انہوں بھی من جنوں حسن نے اپنا امام منیا۔ دیکھو سادہ جی گل میں کرنے لگا، اسی او کرتے ہیں جو امام حسن امام حسین کیتا ہے۔ حسین دی یزید نال لڑائی ہے، ساڈی یزید نال لڑائی ہے۔ بول دے نہیں میرے نال، مینوں شک پہ رہے کوئی یزیدی تے نہیں بہ گیا جا کے، سارے نہیں بول دے میرے نال۔ حسین نے یزید نال لڑائی ہے، ساڈی یزید نال لڑائی ہے۔ سیدھی جی گل ہے کہ ایسے لوگ بھی نے جڑے حضرت امیر معاویہ دی آر لے کے کہندے نے جی یزید کو کچھ نہ کہا کرے، یزید کو کچھ نہ کہا کریں، یزید کو کچھ نہ کہا کریں۔ جی وجہ کی ہے؟ صحابی دا بیٹا ہے۔ بول دے نہیں میرے نال، یزید نو کچھ نہ آکھیا کرو، صحابی دا پتر ہے، صحابی دا زد پیندی ہے۔ اللہ فرماندے نے قرآن کھول، قرآن کہندا ہے کہ حضرت نوح علیہ السلام کھڑے سن تے سیلاب جس ویلے سمندر چڑھیا نا
تے حضرت نوح علیہ السلام نے کہا پترا آ جا میرے وال. کہنے لگا میں تے پہاڑ تے چڑھ جانا ہے. کہنے لگے اج پہاڑ تینوں نہیں بچا سکتے, آ جا میرے وال. نہ آیا, والد سی, باپ دی محبت جاگ پئی. غرق ہون لگا نوح علیہ السلام دا بیٹا, تے حضرت نوح نے رب نو مخاطب ہو کے کہ یا اللہ میری اولاد, میری آل. فرمایا نہیں, یہ تیری آل نہیں. یا اللہ وجہ کی ہے؟ اللہ فرماندے ہیں انہو عمل غیر صالح, اے نوح اے دے اعمال غلط نے, اے جہنمی ہیں. ہن ایمانداری نال دسو نوح علیہ السلام کون نے؟ نبی نے نا. تے انہاں دا بیٹا کی ہے؟ بول دے نہیں, سارے بولو گے جہنمی ہے. قرآن کہہ رہے ہیں, مولوی کہہ رہے ہیں, سارے مان دے نوح علیہ السلام دا بیٹا جہنمی ہے. اچھا بھئی نوح علیہ السلام نبی نے, بیٹا جہنمی ہے. صدیاں گزر گئی, اج تک نبی دے بیٹے نو اسی جہنمی کہندے آ رہے ہیں. اچھا بیٹے نو جہنمی کہن نال نبی تے زد نہیں پئی, یزید نو فاسق کہن نال معاویہ تے کیویں زد پے گئی؟ اللہ فرماندے نے انہاں ڈرامے بنا چھڈے نے. اے جنہ مرضی حضرت یزید لکھ لین, رضی اللہ بھی لکھ چھڈن, انشاءاللہ یزید نو میرے محبوب نے جنت وچ نہیں جان دینا. بولتے نہیں میرے نال. اے انشاءاللہ اتھے بھی ذلیل نے, اوتھے بھی ذلیل نے. تو دعا کرے کرو رب ساڈا حشر امام حسین نال کر. نہیں جڑے حسین نہیں بیٹھے ہو سبحان اللہ کہہ دے. سارے بولے کرو سارے. اگر کوئی ٹکر جائے نا, یزیدی ٹکر جائے, بحث کرن دی ضرورت نہیں. تسی کہنا بھی اسی تے طالب علم ہاں, اسی گناہگار ہاں, اسی تے ایک گل کرتے ہیں, تم یزید نال محبت کردا ہے, اسی حسین نال محبت کرتے ہیں. مسجد چلتے ہیں مسلے تے کھڑا ہو کے اسی کہندے ہیں یا اللہ میرا حشر حسین نال ہوے, تو مسلے تے کھڑا ہو کے کہہ تیرا حشر یزید نال ہوے. فیصلہ ہو جائے گا. لڑائی دی ضرورت ہی نہیں, کتاباں کھولن دی ضرورت ہی نہیں. آج کل ویسے بھی وقت نہیں ہے کتاباں کھولن دا. حسین کا ذکر آئے تو ایک شیر گردش کر رہے ہیں میرے ذہن میں. نہیں میں نے پوری سبحان اللہ چاہیے. تمہیں پتہ ہے یہ جو تاڈے حالات ہو رہے ہیں نا, مینوں لگتا ہے مینوں تے 2 بلب لوانے پینے نے. 2 بلب لگنے چاہیے نے تاکہ بٹن ہون تے جتے شیراں والا الگ بلب ہوئے گا, دوسرا الگ بٹن ہوئے گا. سبحان اللہ اچھی کہہ دیو. اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے, چھوڑ کر طیبہ تیرا کربلا کو جانا یاد ہے. قرآن سے نسبت تیری اور حافظ قرآن تو, کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے. اج اسی رولا پائی پھر دیا یا حسین ہائے حسین واہ حسین ہائے حسین. ماں کوہرا رول گیا واہ ہائے حسین, اولاد رول گئی ہائے حسین, بچیاں رول گئی ہائے حسین, کربلا ہو گئی ہائے حسین. اوے تو ہائے ہائے کرتا ساری زندگی جہنم میں ٹر جائے گا. طالب علم دا جملہ یاد رکھی, میں کوئی خطابت دی ملمت سازی نہیں کر رہا. قرآن لے کے بیٹھا حسین ول ویکھے گا, حسین قاری قرآن نظر آئے گا. حسین دے بچیاں ول ویکھے گا, قاری قرآن نظر آن گے. حسین دی ماں ول ویکھے گا, قاریہ نظر آئے گی. حسین دے والد ول ویکھے گا, علی قاری نظر آئے گا. صدیق ول ویکھے گا, او بھی قاری نظر آئے گا. حسن ول ویکھے گا, او بھی قاری نظر آئے گا. حسین ول ویکھے گا, او بھی قاری نظر آئے گا. حسین دے نانے ول ویکھے گا, او بھی قاری
نظر آئے گا. ذرا اونا دا گھرانہ بھی ویکھ, ذرا اپنا گھرانہ بھی ویکھ, ذرا اپنے گریبان دے اندر جھانک کے ویکھ. اسی حسین نو منیا ضرور ہے پر اسی حسین دی منی کوئی نہیں. حسین نے میرے محبوب دے لب چوسن تو لے کے آخری سامہ تک رب کعبہ دی قسم نماز قضا کوئی نہیں کیتی, نماز چھڑی کوئی نہیں. جے حسین دے رخ انور ول ویکھے گا تے داڑھی مبارک نظر آئے گی, جے سینے چ دیکھے گا قرآن نظر آئے گا, چہرے تے نظر ویکھے گا داڑھی شریف نظر آئے گی, تے ذرا جس ویلے سینے ول ویکھے گا قرآن نظر آئے گا. تے ذرا اج دے نوجواناں نوں وی ویکھ, روزانہ شیشے کے کھلو جاندے تے اس طرح لے لیندے نے نواں تے پپو شپو بنتے ہیں, آٹا لا کریمہ لا ملائیاں لا پپو شپو بن جاندے نے تے منہ دھو کے جس ویلے بیوی کو لاندے نے تے کہتے ہیں بتائیں میں کیسے لگ رہا ہوں. اگوں پھر ماشاءاللہ بیوی بھی کہتی جی چنی لے لو نا تے چھوٹی بہن لگتے پے. اے تے حال ہے ساڈا, اسی مننا حسین نو, کرتوت ہے نے ساڈے جی. حکمران عمر بن خطاب جیسا ہونا چاہیے, واہ واہ. حکمران عثمان بن عفان جیسا ہونا چاہیے. اسی ہے نا حکمرانہ تو تنگ ہے جی, سانو عمر بن خطاب جیسا حکمران چاہیے. جی عمر بن خطاب والا حکمران چاہیے ہے نا پھر عوام بھی وہی جی ہونی چاہیے. دوتے چ پانی ملان لگی تے تھی نے کہا اماں نہ کر, عمر روکے ہے. سبحان اللہ کہہ دیو, عمر نے روکے ہے. ماں کہنے لگی تیے چپ کر, عمر کہڑا دیکھدا ہے؟ کہنے لگی عمر نہیں دیکھدا, عمر دا رب تے دیکھدا ہے. تے اسی ماشاءاللہ ایک ہی ہے جی, یہ سبیل ہے. نبی کی محبت میں ہم نے سبیل لگائی ہوئی ہے. 12 ربیع الاول ہے نا آج, تو ہم نے سبیل لگائی ہوئی. کیا ہے جی؟ یہ دودھ ہے, جامع شیری ہے, واہ واہ ماشاءاللہ. 5 کلو دودھ ہے, 4 کلو پانی ہے. نبی کی محبت میں لگائے بیٹھے, اور چینی گھول کے شہد بنانا والے ہو. زمزم دے پانی چ گھر دیاں ٹوٹیاں دا پانی دے کے سانو پلانا والے ہو. ہاں میں ہاتھ جوڑ کے کہنا ہوں خدا دا خوف کرو, جے زمزم لے یا ہونا کم از کم وہ تو سانو ستھرا پلا دو. اسی تے وہ بھی ستھرا نہیں آن دیتا. اسی نبی دے عاشق ہاں, اسی نوکر ہاں. یہ تے محبوب دیاں دعاواں نے کہ ٹڑے پھر دیاں, ورنہ جو ساڈے کرتوت تے ساڈے حالات نے نا, یہ تے قوم نو رب نے پلٹ دینا سی, ہن تک الٹا کے رکھ دینا سی. محبوب دا وجود پاک اج ساڈے اندر موجود ہے. مدینے شریف دے اندر حضور الحمدللہ زندہ اور سلامت نے, تے اج اسی بچے ہوئے ہوں. ہر قوم دے اندر ایک گناہ ہوندا سی, اس قوم دے اندر ہر گناہ پایا جا پھر بچے ہوئے. وجہ کی ہے وجود مصطفیٰ دے برکت. وجہ کی ہے حضور دی دعا, یا اللہ میری امت دے گناہ ظاہر نہ کرے, لوکاں نو نہ ویکھا. اللہ نے فرمایا سونے میں تینوں بھی نہیں ویکھا. ایک ساڈے بزرگ گزرن کہنے لگے جی سانو رب نے نہیں دسیا اینو نبی کہندے, سانو نبی دسیا اینو رب کہندے. سانو رب نہیں تو ڈائریکٹ دسیا کہ جی اے تہاڈا نبی ہے, سانو ساڈے محبوب دسیا بھی اے تہاڈا رب ہے. بولدے نہیں. بزرگ کہنے لگے کہ ساڈا دل کردا ہے کہ اسی سب تو پہلے مدینے شریف جائیے, پہلے حاضری مدینے شریف دئیے, پھر حاضری خانے کعبے وچ دئیے. کیوں؟ سانو رب دا پتہ مصطفیٰ دسیا. تے رب کہندا ہے سجنو میں کہنا پہلے میرے دروازے تے آؤ. یا اللہ وجہ کی کیوں آئیے تیرے دروازے تے؟ اللہ فرماندا ہے جس ویلے تسی اپنے محبوب نو ملن جاندے ہو نا, محبوب نو ملن جاندے ہو نا تے ویسن اگے ادھا گھنٹہ کھلو کے منہ دھوندے رہندے ہو, تے جدوں تہاڈا منہ بن جاندا ہے نا جان والا, تے تسی کہندے جے انجی گندے کپڑیاں دے نال گندی شکل لے کے گندا منہ لے کے منہ چوں مشک پہ آندا ہے, جے میں اودے کول گیا او کی کہے گا, کس منہ نال اودے سامنے جاواں گا؟ اللہ نے کہا میں کہنا تسی گناہاں نال لبریز ہو, گناہاں نال تسی داغدار ہو چکے ہو, تے تسی کس منہ دے نال محبوب دے دروازے تے جاؤ گے؟ تسی پہلے میرے دروازے تے آؤ نا, میرے دروازے تے آؤ, سجدہ کرو, میرے دروازے تے آ کے حاضری دو,
हजर असवद का बोसा लाओ, ਤੁਹਾਡੇ गुनाह चूसेगा, ਤੁਹਾਡੀ शक्ल बन जाएगी महबूब के दरवाजे ते जान वाली, ਤੁਹਾਡੀ शक्ल बन जाएगी महबूब के दरवाजे ते जान वाली। फिर तुसी फखर नाल तुसी महबूब के दरवाजे ते जाओ। ये तुसी की शक्ल नाल असीं केड़ा चेहरा विखावांगे महबूब नूं? ईमानदारी नाल रात नूं सौण लगे, सिर्फ ज्यादा नहीं 2 मिनट सौण लगिया, ये तुसी सोचना है अपने सारे दिन नूं सामने रख के ते हुण तक दी जिंदगी नूं सामने रख के कि जी ऐसा केड़ा काम कीता है कि असीं महबूब दे सामने फखर न जा सके। सोच रहे तुसां अपने ज़मीर नूं जज बना के कि अज असीं कितनियां नमाज़ां पढ़ियां ने ते कितनियां छड्डियां ने, कितनी तिलावत कीती है ते कितनी नहीं कीती। मैनू नहीं दसना, यारां नूं नहीं दसना, तुसीं सिर्फ अपने ज़मीर नूं पुछना है ते अपने ज़हन नूं हाज़र करके, ज़मीर नूं हाज़र करके उन्हां नूं पुछना है कि अज ऐसा असीं केड़ा अमल कीता है कि अज अगर सानू मौत आ गई तो असीं महबूब दे कोल फखर न जावांगे। इस सोचना है। अजकल लोग जज्बात च आके ना खानदानी लड़ाइयां च पै के लिखते हैं, अपने पुत्रां नूं कहंदे ने जी मैं अपने बच्चों नूं कह दिता है मेरे मरण तो बाद फलां फलां नूं मेरा मूँह नहीं वेखण देना। मैं कहता हुंदा भी तैनूं किन्ने गारंटी दी है मरण तो बाद तेरा मूँह वेखण दे भी काबिल रहेगा कि नहीं? तैनूं किन्ने गारंटी दे दी है? असी फिरौन क्यों बन गए हैं? असी इस हद तक क्यों आ गए हैं कि असी अपनियां दुश्मनियां मरण तो बाद भी खत्म करना नहीं चाह रहे? फिर उस महबूब दे उम्मती हो के जिहड़ा आए ये सब कुछ खत्म करने लई सी ते असी उन्हां नूं फैला रहे हैं, सब कुछ असी करी जा रहे हैं, दुश्मनियां भी फैलाई जा रहे हैं, तो फिर असी महबूब दे उम्मती हां। ते जरा सोचना है अपने ज़मीर नूं जज बना के कि असी केड़ा अमल दुनिया च कर रहे हैं, की कर रहे हैं कि असी महबूब दे सामने फखर नाल जावांगे या महबूब खुश हो के साडी सिफारिश करनगे। महबूब सिफारिश करनगे, महबूब करनी है, महबूब इंशाअल्लाह कह लो, महबूब इंशाअल्लाह सिफारिश करनगे। गुनाहगारां सियाखारां खताकारां कुछ भी हाँ है तो महबूब दे उम्मती हैं ना, करनगे सिफारिश। लेकिन असी अपने महबूब नूं शर्मिंदा क्यों कर रहे हैं कि रब दे सामने शर्मिंदा हो के साडी सिफारिश कर, कि रब कहे मेरे महबूब नूं सोहणिया ये की लैके आए ने दस मैनूं, ते असी उत्थे की जवाब देंगे असी की लैके आए? नमाज़ां साडे कोल नहीं है, अज़कार साडे कोल नहीं है, नवाफल साडे कोल नहीं है, जिक्र साडे कोल नहीं है, अखलाक साडे कोल नहीं है, तरबियत साडे कोल नहीं है, मुहब्बत साडे कोल नहीं है, नफरतां फैल चुकियां, अदावतां फैल चुकियां, सीने भर लए असी नफरतां दे नाल। महबूब दी आमद तो पहले ये सब कुछ नहीं सी। जरा जरा जी गल ते मारन वास्ते तैयार नहीं सन हो जाते, कतलो गारत नहीं सी हो जाती। तो हुण असी इस कौम असी किस नहज ते आ गए हैं? वो हालात वापस नहीं आ गए जहालत वाले, जहालत वापस आ गए। इलम होने के बावजूद असी जाहिल हां, इलम रखने के बावजूद असी जहालत च हां। उदों तो चलो उन्हां कोल इलम नहीं सी, साडे कोल तो इलम है, किताब मौजूद है, महबूब दा वजूद पाक साडे अंदर मौजूद है, मदीने शरीफ विच मौजूद है, असी इस दे बावजूद जाहिल हां। उन्हां कोल तो ये गल है ना कि या अल्लाह सानू तो पता नहीं सी, साडे कोल तो इलम नहीं आया, तो साडे कोल तो आ गए ना, असी की बहाना करांगे या अल्लाह साडे कोल इलम नहीं आया, सानू पता नहीं सी। सब कुछ होने के बावजूद, इलम दा बेबहा समंदर होने के बावजूद असी जहालत दी उस नहज ते गिर गए हां। न भैन दा हया रह गया, न मां दा हया रह गया, न बाप दी इज्जत रह गई है, न मां दी इज्जत। इस दे बावजूद सोचना है तुसां इन्हां भैनां दी जायदाद ते कब्जा वीरां दा है, मां दी जायदाद ते कब्जा बेटियां दा है, बेटे मां दे गिरेबान नूं पहुंचे ने, भैनां दे तमाचे मारे जा रहे हैं, भैनां नूं हाफ लिबास पा के सोशल मीडिया ते नंगा किया जा रहा है सिर्फ मशहूर होने वास्ते। तो फिर असी इस नहज ते गिर गए। ये सब कुछ होने के बावजूद अगर साडे ते रब दा अजाब नहीं ना आ रहा तो सोचना क्यों नहीं आ रहा? सिर्फ मुस्तफा दी बरकत, मुस्तफा दी दुआ, वरना साडे अंदर कोई ऐसी खूबी नहीं है कि रब ने सानू छड्डिया हो।
ਡਾਕਟਰ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਅਸੀਂ ਹਲਾਲ ਛੱਡ ਦਿੱਤਾ, ਰੱਬ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਅਸੀਂ ਹਰਾਮ ਨਹੀਂ ਛੱਡਿਆ। ਡਾਕਟਰ ਇੱਕ ਦਫਾ ਕਹਿ ਦੇ ਉਹ ਤੂੰ ਦਹੀਂ ਨਹੀਂ ਖਾਣਾ, ਮਰ ਜਾਏਗਾ ਬੰਦਾ, ਦਹੀਂ ਨਹੀਂ ਖਾਏਗਾ। ਡਾਕਟਰ ਭਾਵੇਂ ਸਾਰਾ ਦਿਨ ਖਾਂਦਾ ਰਹੇ, ਬੰਦਾ ਨਹੀਂ ਖਾਏਗਾ। ਡਾਕਟਰ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਹਲਾਲ ਅਸੀਂ ਇੰਜ ਛੱਡਿਆ ਜਿੱਦਾਂ ਸਵਾਬ ਹੈ, ਲੇਕਿਨ ਰੱਬ ਕਹਿੰਦੇ ਹਰਾਮ ਛੱਡ ਦਿਓ, ਹਰਾਮ ਛੱਡ ਦਿਓ। ਨਹੀਂ, ਅਸੀਂ ਨਹੀਂ ਛੱਡਣਾ, ਮਰ ਜਾਾਂਗੇ ਪਰ ਹਰਾਮ ਨਹੀਂ ਛੱਡਾਂਗੇ। ਮੈਂ ਤੇ ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਦੇਖੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ ਝੂਠ ਬੋਲਣ ਦਾ ਮਜ਼ਾ ਹੀ ਹਜ ਕਰਕੇ ਆਇਆ। ਐਸੇ ਮੈਂ ਲੋਕ ਵੀ ਬਦਬਖਤ ਦੇਖੇ। ਤੇ ਅਸੀਂ ਇਸ ਰੱਬ ਤੋਂ ਅਸੀਂ ਕੀ ਉਮੀਦ ਰੱਖਾਂਗੇ? ਬਰਕਤਾਂ ਹੋਣਗੀਆਂ? ਨਹੀਂ, ਬਰਕਤਾਂ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ। ਵਮਨ ਆਰਜ਼ਾ ਅਨ ਜ਼ਿਕਰੀ ਫਇਨ ਲਹੁ ਮਈਸ਼ਤਨ ਜ਼ਨਕਾ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਮੇਰੇ ਜ਼ਿਕਰ ਤੋਂ ਭੱਜੋਗੇ ਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਈਸ਼ਤ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿਆਂ। ਹੁਣ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ ਬੇੜਾ ਗਰਕ? ਘਰ ਦੀ ਮਈਸ਼ਤ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਰੱਬ ਨੇ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਹਰ ਬੰਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਇਹ ਮਸਲਾ ਹੈ ਕਾਲੀ ਸਾਹਿਬ ਬਰਕਤ ਨਹੀਂ ਹੈ। ਪੈਸੇ ਆਉਂਦੇ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਪੈਸਾ ਰੁਕਦਾ ਨਹੀਂ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਵਜ੍ਹਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੈ, ਤੁਸੀਂ ਵੀ ਸਮਝਦਾਰ ਹੋ, ਅਸਾਂ ਵੀ ਸਮਝਦਾਰ ਹਾਂ। ਕੀ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਅੰਦਰ ਹੁਣ ਖਲੂਸ اور پیار اور محبت نہیں رہ گئی، ਸਾਡੇ ਅੰਦਰ ਹੁਣ ਇਨਸਾਨੀਅਤ ختم ਹੋ ਗਈ। ਇਨਸਾਨ ਤੇ ਹਾਂ, ਇਨਸਾਨੀਅਤ ختم ਹੋ ਗਈ, اخلاص ختم ਹੋ ਗਿਆ। ਬਾਕੀ ਅਸੀਂ ਨਾਮ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਜ਼ਰੂਰ ਹਾਂ, ਨਾਮ ਦੇ ਆਸ਼ਕ ਰਸੂਲ ਜ਼ਰੂਰ ਹਾਂ। ਤੇ ਕੋਈ ਪਤਾ نہیں اے پرسوں غالباً 22 سالہ نوجوان مولانا عبدالرحمان عظیمی نعت خان، ਤੁਹਾਨੂੰ پتہ لگا ہوئے گا احباب نو، نومبر دے اندر ان دی شادی طے سی۔ اے نومبر چل رہا ہونے تھوڑے دیر تک۔ 22 سالہ نوجوان تے بہترین خوبصورت آواز نعت خان محفل پڑھ کے آیا ہے۔ اگلے پروگرام طے نے، سینے چ درد ہوئی ہے، دل دا اٹیک ہویا ہے۔ 3 بھائی نے چھوٹے چھوٹے، والد کا انتقال ہو چکے ہے، 2 بہناں نے، 1 بھائی ہے، ہن پیچھے ماں رہ گئی ہے۔ یکدم پتہ نہیں چلیا، ریت دی طرح ہتھاں چوں نکلے ہے، نوجوان موت ہوئی ہے۔ وجہ کی ہے کہ اسی جنازہ بھی پڑھ لینے ہاں، اسی دعا بھی کر دیندے ہاں، اسی مٹی بھی جھاڑ کے آ جاندے ہاں، لیکن اسی اے نہیں سمجھ رہے کہ آج اے دی واری ہے، کل نو ساڈی واری۔ کوئی پتہ نہیں کدوں بلاوا آ جائے۔ میں اج بیٹھا، آئندہ جمعے دا رب نو پتہ ہے، میں تانوں ویکھاں یا نہ دیکھاں، میں ہونا یا نہیں ہونا، تساں ہونا یا نہیں ہونا، اے رب نو پتہ ہے۔ خدا را عداوتاں ختم کرو، محبتاں لے کے آؤ، نفرتاں ختم کرو، 5 وقت نماز وال آ جاؤ۔ میرا 12 ربیع الاول دے اندر بڑا اہم تجربہ ہویا۔ میں ایک محفل تے گیا، میں مسجد میں غالباً پچھلے جمعے تو 2 دن جمعے میں بھی ذکر کی سی یہ گل، اور اس معاملے نے میری طبیعت نو جس حد تک نقصان پہنچایا ہے کہ بازاراں دے اندر بے تحاشا رش ہے، گلیاں بازار سجائے گئے نے میلاد مصطفیٰ دے نام تے۔ 12 ربیع الاول والے دن عشاء دی نماز ہے، میں خود امامت کروا رہا، میرے پیچھے صرف 3 بندے موجود نے، ایک مسجد دا امام ہے، ایک مسجد دے قاری صاحب نے، ایک محلے دا نمازی ہے، باقی جتنے عاشقان رسول تے محبان رسول نے نا وہ بازاراں وچ۔ اسی عاشق رسول ہاں، اسی میلاد منا رہے ہاں، اسی جلسے بھی کر رہے ہیں، اسی سارا کچھ کر رہے ہیں، تے مسجدہ جا کے سجدہ کون کرے؟ مسجدہ نو کون آباد کرے؟ اج اگر اسی رب تے گھر نو آباد نہیں نہ کریں گے تے رب نے ساڈے گھراں نو برباد کر کے رکھ دینا، یاد رکھنا۔ وہی گھر آباد ہوندا ہے جیڑا رب دے گھر نو آباد کرتا ہے۔ مسجد بنانا کمال نہیں ہے، ہر کوئی بنا لیندا ہے، مسجد بنانا کمال نہیں ہے، مسجد نو آباد کرنا۔ وعدہ کر دیو میرے نال، من صرف ایک بندہ اج چاہیے وعدہ کرے کہ قاری صاحب اج تو بعد انشاءاللہ اسی 5 ٹائم دی نماز ادا کرا۔ نہیں ہاتھ چوک کے میرے نال ایک بندہ وعدہ، جزاک اللہ، ماشاءاللہ اللہ سب نو میرے سمیت سب نو 5 وقت دی نماز دی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ کہہ دیو، ہن تہاڈا ذرا منہ سلونا کر دئیے۔ ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے؟ چلو ایک گل میرے ہور ذہن وچ اچانک آ گئی، اے دیکھ رہے ہو نا کہ رومال بن دیتا ہے، تے جدوں سر تے رومال بنیا ہوئے پتہ ہوندا ہے ایدی طبیعت خراب ہے، بولدے نہیں میرے نال۔ تے جدوں اکھ تے پٹی بننی ہوئے پتہ ہوندا ہے ایدی اکھ خراب ہے، تے اج میک تے رومال بن چھڈیا۔ ہاں پہنچے ہو کہ نہیں پہنچے ہو؟ اج میک خراب ہے، اس واسطے اج تھوڑا جہا میرا موڈ بھی خراب ہے۔
سبحان اللہ کہہ دیو. اللہ تانوں حیاتی عطا فرمائے. دیکھو یہ سنے گا تے تہاڈے تک پہنچے گی نا. جب یہ نہیں سمجھے گا تو تسانوں کی سمجھ آنی. تے اج ہی میں یہ بارے معلومات لے کے آیا. 28 فٹ لمبی تار بما میک 2 تائیوان والوں کا جڑا مائک ہے وہ ایک آنا ہے بما تار 7000 کا. تے 2 کنے دے ہوئے؟ نہیں یہ گل ہو گئی بھائی تم اتنی مہنگائی کر دیتی یار. ایک 7 دا تے 2 14 دے بول دے نہیں. اچھا ایک تے کوالٹی یہ ہے, ایک ہے 2500 والا, ایک ہے 2500 والی. 2500 دا ایک مائک بما تار تے اگر 2 لواں گے تے 5000 دا. ایک ہے تائیوان والوں دا اچھی کوالٹی دا ایک مائک بما تار 7000 دا, 2 لواں گے تے 14000. اپاں اگر بازار چوں چیز لین جائیے تو وہ کہندے نے چشتی صاحب اے جڑی چپل ہے اے 1800 دی ہے, اے جڑی چپل ہے اے ذرا 3500 دی ہے. یہ فرق کی ہے کہ یہ گارنٹی زیادہ ہے یہ گارنٹی تھوڑی ہے. پھر بندہ سوچتا ہے یار جے چپل لینی ہے کوئی چج دی تے لوانا, رشتہ داراں چ جاواں گے پتہ تے لگے نا. اچھا بھی اپنے واسطے چیز لئیے تے اچھی تے مسجد دی باری ہے دس کے چشتی دا 2500 والے تے گزارا نہ کر لئیے. تبھی میں 14000 دا لے کے نا سارا کیوں نو کہندے نے یار مینوں لفظ میرے صحیح چ نہیں آ رہا. وہ اج پروگرام لے کے آیا تہاڈے سامنے بیٹھا تے 2 نہ صحیح ایک دا تے اج پورا کران گے نا انشاءاللہ. تے جڑا سب تو پہلے اٹھے گا سب تو پہلے پائے. آ جاؤ بھی آ جاؤ جلدی جلدی جلدی. ہلے ایک شعر رہندا ہے وہ میں سنانا ہے. بولو گے بولے سارے اٹھ کے آؤ گے شاباش. جدے کو جو 10 ہے 20 ہے 5 ہے 15 ہے 1500 گل کر رہے ہیں 15 روپے دی گل نہیں کر رہے ہیں. جزاک اللہ, اللہ برکت عطا فرمائے جی. آندے جاؤ شاباش حصہ پاندے جاؤ اوپر فرا دیو جی مینوں. جلدی جلدی آؤ گے جلدی جلدی انہوں ٹاڈے والوں دے رہے. اللہ برکت عطا فرمائے جی. سب دا دتا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. آنے والے جمعے وچ میں انشاءاللہ اج تے چونکہ ترتیب سی لیکن تانوں اندازہ نہیں سی نا, ایندا ہوں تانوں اندازہ ہونا چاہیے تے تسی اس حساب وچ تیار ہو کے آنا ہے. یاد رکھنا بھائی. پھر نہ کہنا کاری صاحب پچھلے جمعے بھی سانوں پتہ نہیں سی اج بھی سانوں نہیں پتہ. یہ اپاں انشاءاللہ پورا کرنا ہے. جزاک اللہ. سارے آؤ بھائی جنہیں حصہ نہیں پایا جڑے باہر بیٹھے نے وہ بھی 40 حسین اے رومال چ پاؤ بھائی. یہ رومال چ پا کے تے کرو جمع جلدی کرو جلدی شاباش. اللہ سب دا دتا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے بھائی. جنہیں حصہ پایا اے انشاءاللہ یہ یاد رکھنا بھی. میں اکثر گل کردا ہوندا کہ ایک بندے آکھیا سی کہ پاکستان دے اندر نا ایک ارب درخت لگنا ہے. تے تانوں پتہ ہے میں سیاسی گل کردا تے نہیں ہاں لیکن کٹھا ہونا کر لیا تے لگا لوگا بولدے نہیں. الحمدللہ چٹائیاں واسطے اسی اپیل کی تھی, چٹائیاں اللہ نے وشوا دیتی ہیں. جدوں تک وشیاں رہن گیا جنہ دا انہاں دے اندر حصہ ہے انہاں نوں ثواب ملتا رہے گا. انہاں دے اندر جنہاں نے حصہ پایا ہے اور انشاءاللہ آئندہ جمعہ پان گے اللہ پاک انشاءاللہ انہاں دے رزق بھی برکت پان گے. ہن سبحان اللہ کہہ دیو بلند آواز نال. ایک شعر سنا کے تے تہاڈی جان چھڑ دیاں تے جمعے دی تیاری کر دے. سارے بولو سارے بلند آواز نال بھائی. سارے بولو گے یار ادھر والے بھی بولن گے. اس شمع رسالت کے پروان ہزاروں ہیں. نہیں جڑے پروانے دیوانے مستانے بیٹھے نے ذرا میرے نال رل کے پڑھن گے. اس شمع رسالت کے پروان ہزاروں ہیں. ہر ملک میں آقا کے ہر شہر میں آقا کے دیوانے ہزاروں ہیں. دامن ہے میرا خالی نذرانے میں کیا لاؤں, نذرانے میں کیا لاؤں. اس روضے پہ اشکوں کے اس روضے پہ اشکوں کے نذرانے ہزاروں ہیں. ہر ملک میں آقا کے دیوانے. اب جس کے دل میں آئے وہی پائے روشنی. ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.